اصلاح واسطے تھوڑی نظر شیئر کرنا کہ تسی انج بھی کرسو کدی سوچیا نہ جی اے گل نہ ہی رہن گمان تسی انج بھی کرسو کدی سوچیا نہ ہی اے گل نہ ہی رہن گمان ایڈی خود غرضی تے کام ظرفی بلا ہو سی کہیں انسان ایک دے بل آخر مرنا ہے ایک گل رکھ لے ماں دھیان اے ظلم نو پجنے جڑے کردہ وطنا ہے پریمی دے پاکستان بھائی تصویر نو تک تقدیر تو پوچھ گل من دے نال گران دی تصویر نو تک تقدیر تو پوچھ گل من دے نال گران دی تے گائے پرتے رخ تو بیانیاں دے شودی ڈھگے کوٹھی ہاں دی تے اکھی ویکھے شجر تناور لڑ دے او نہ رہی زینت تھان دی کئی پریمی قافلے سنگتاں دے ہو گئے نظر چناں دی جتوں جات کے کڈیوں سیک سجناں دی پر نہ گئی سیر جال من چوں استاد صاحب کہ جتوں جات کے کڈیوں سیک سجناں دی پر نہ گئی سیجل من چوں کیوں تو کدی کدی پانی چو پوندا اکھیاں دے اتلے چھن چوں تے اینج پریمی ادھراں گھیل کے کڈیاں دل پاگل پاگل پنچوں جویں کوئی ظالم چھک لیندا ہے دور کئی معصوم دے کنچوں دوستو آخری شعر پڑھ نظر کہ تو بخت دا ویلی میں وقت دا ویلی تیرے نال برابر بار نہیں میں پریمی ماز غریب جو ہوئوں تینوں بھال کوئی سبدا کار نہیں کسی وقت جناب چے نیت بٹامن اس گل دا لاندا ڈر نہیں اور تینوں شوق تخت تے تاج محل میرا گھر بھی گھراں جیا گھر نہیں